جدوں پیو دنیا تو ٹر جاون نا تے ماواں لوکاں نے گھراں تے پوچھے لانیاں نے، لوکاں نے گھراں نے برتن مانجنیاں نے، بڑا اوکھا ٹائم جے دعا کریا کرو اللہ محتاجی تو اساں کی پناہ دے۔ ماں محتاج ہو گئی، اپنے بچے نو پالیا، لوکاں نے برتن مانج کے تے پوچھے لا کے تے بچہ جدوں پڑھ لکھ کے آنا تے ایک ایک پائی اکٹھی کر کے بچے نو اعلیٰ تعلیم واسطے یو کے بھیجیا، ولایت بھیجیا تے جدوں اوتھے گیا نا اوتھے اس پتہ نہیں پڑھنا سی یا نہیں سی پڑھنا، ڈگری تو انہوں ملی نہ ملی لیکن ایک گوری نال اس نال معاشقہ ہو گیا اور اس نال اوتھے شادی کر لئی اور عرصہ دراز تو بعد ڈگری بھی لے کے آ گیا تے گوری بھی لے کے نا ہندوستان آ گیا تے گوری جدوں ہندوستان آئی نا اس تکیا اس نے بڈھی جئی ماں ہے، اس نے والا چوڑیاں پئیاں پیراں جتیاں کوئی نہیں تے جتیاں کوئی نہیں پانی تے بہن اٹھن دا پتہ کوئی نہیں تے آ کے آہنی ہے اس ماؤ نال رکھ سے مینوں اس کی تے بہن اٹھن دی تمیز نہیں آ، اگر اس نال رکھنا ہی نا میں کل ہی ولایت جلی آئی اگوں ہاتھ بن کے آنا میں تیرا ہاتھ بدا نوکر ہاں، میں تیرے واسطے کوٹھی بنا سا، میں تواڈے واسطے بنگلہ بنا سا، میں ایتھے تو ہی نہ رکھنا تے پیسے اس کول پہلے ہی بڑے سن، اس ٹھیکہ دتا لگ گئے مستری تے مزدور کوٹھی پہ بنے تے ماں روزانہ نا کچے جے مکان نہیں کھڑکی کھول کے تے مستریاں نو کم کرنے تکے تے اپنے آپ نو آکھے چلو میرا بھی آخری وقت چنگا لگ جاسی، میرا پتر دولت لے کے آیا ہے تے میرا پتر کوٹھی پیا بنانا ہے، چلو میں بھی آخری عمر کوٹھی چ گزار لیساں۔ عرصہ دراز تو بعد جدوں کوٹھی بنی نا تے اپنی زنانی نو لے کے اوتھوں ٹریا تے ماں بھی اٹھی تے ماں نو آہنا تو کتھے جلی ہے، میری زنانی تو پسند نہیں کرنی، تو ایتھے ہی رہ سے، میں تے میری بیوی جاساں تے اوئے ماؤ نہ پیار کرو، متھا چم کے آنی انشاءاللہ سکھی رہے، میری چوکھی لنگ گئی ہے تھوڑی رہ گئی ہے میں اسے کچے کوٹھے گزار ماما روزانہ آوے گھر دے اندر تے بچے نو ملے، بچے دا منہ متھا چم کے تے چلی جائے، دو چار دن ماں آندی رہی تے ایک دن او گوری کہندی ہے تیری ماں میرے گھر آندی ہے ایتھے مہنگیاں قالیاں آ کے خراب کر دینی ہے، مہنگے پردیاں نو آ کے خراب کرنی ہے، تیری ماں پرانے زمانے دی عورت ہے، انہوں بہن دی تمیز نہیں، انہوں گل کرن دی تمیز نہیں، او سویلائز عورت نہیں، لہذا ماں نو منع کر میرے گھر نہ آیا کرے۔ ظالم ماں نو کہنا ہے ماں تو پرانے زمانے دی عورت ہے، آئندہ تو بعد میرے گھر نہ آیا کر۔ ماں کہندی ہے میرے بچیا میں تیرے صوفے ویکھن واسطے نہیں آنی ہاں، میں تیرے کارپٹ تے پردے ویکھن واسطے نہیں آنی ہاں، میں تے تیرا مکھ ویکھن واسطے آنی ہاں، اگر مینوں گھروں پہ مڑے کرنا ہے نا میں گلی دے اندر کھڑے ہو کے تے تیری اپنی آنکھاں ٹھنڈیاں کر لواں گی۔ بچہ جدوں گھروں نکلے نا ماں گلی دے کنارے کھڑی ہو جائے تے بچے نو ملے، بچے دے ہاتھ چومے، بچے دا منہ چومے تے متھا چومدی دعاواں دینی چلی جائے۔ ایک دن او گوری کھڑکی چوں پئی ویکھے تے جو ہی خاوند گھر آیا نا کہندی ایک دل وچ دو پیار نہیں رہ سکنے، یا میرا پیار رکھتے یا ماں نہ رکھ۔ میں لوکاں کول سنیا ہے تو چوری چوری ماں نال گلی وچ ملاقاتاں کرنا ہے، یا مینوں رکھ تے یا ماں نوں رکھ، آدا میں تیرا ہاتھ بدا نوکر ہاں میں تینوں رکھنا ہے۔ اس ظالم گوری دا جملہ سنو نا، کہندی ہے ایویں ہاتھ بنن نال نوکریاں نہیں ہوندیاں، اے لے چھری تے جا ماں دا کلیجہ کٹ کے لایا، مینوں یقین آئے گا کہ تو میرے نال پیار کرنا ہے۔ ظالم نو پھر بھی گل سمجھ نہ آئی، دنیا سو گئی تے چھرا لے کے گھروں چل پیا، آ کے دروازہ کھڑکایا تے ماں کہندی ہے کون آیا بوئے تے؟ اما تیرا پتر آیا کنڈی لانا، ماں جتیاں پا کے تے چار پائی تو لے کے پئی ٹر دی آوے تے کہندی آوے میرے بچیا رات اس ٹائم تینوں آن نہیں کیڑی لوڑ سی، تو کوئی ملازم بھیج دیندا تیری ماں تیرے کول ٹر کے آ جاندی، شالا وسدا رہے میرے پترا کیڑی ہو کوئی راتی آیا ہے۔ ماں نو کہندا ہے اماں مینوں بڑا ضروری کم ہے ذرا کنڈی لانا، ماں نے کنڈی لائی، ظالم نے دھکا مار کے تے ماں نو گرایا تے سینے تے چڑھ کے خنجر لے کے بیٹھ گیا تے جو ہی خنجر سینے تے رکھیا نا تے ماں کہندی او میرے بچیا میری غلطی تے دسنا، میں لوکاں دے برتن مانج کے تے لوکاں دے پوچھے لا کے تینوں جوان کیتا ہے تے تو گوری نال شادی کر کے اپنے وطن آیا ہے تے میں پلکاں تیرے رستے تے بچھائیاں نے، تیری کوٹھی بڑھدی رہی ہے تے میں خوش ہونی رہی ہاں، او میری غلطی تے دسنا۔ ظالم کہندا ہے اماں اج اگر تیرا کلیجہ میں کٹ کے نہ لے جاواں تے میرا گھر برباد ہونا ہے۔ اوے ماں دا پیار ویکھو، ماں کہندی او میرے بچے ماں کہدی ہے میرے بچیا اگر میرا کلیجہ کڈن نال تیرا گھر آباد ہوندا ہے تے چل کڈ لے میرا کلیجہ۔ ظالم نو پھر بھی گل سمجھ نہ آئی، سرکار فرماندے نے جدوں بندہ گناہ کرے نا تے اودے دل تے کالا نقطہ لگ جاندا ہے، اگر گناہ کر کے توبہ نہ کرے دعا گناہ کر لوے ہور نقطہ، حتیٰ کہ گناہ در گناہاں نال اودا سارا دل کالا ہو جاندا ہے، اور اللہ آخر تے کلا پرانا علی قلوبہم ما کانوا یکسبون، سارا دن اودا کالا تے سیاہ ہو جاندا ہے۔ ساری اس ظالم نو گل سمجھ نہ آئی، ماں دا کلیجہ کڈ لیا، ایک ہاتھ دے اندر چھری ہے، ایک
کھا دے اندر ماں دا کلیجہ ہے رات دا ٹائم ہے بد حواس ہویا ہویا پتھر نال ٹھوکر لگی میرے استاداں دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آ گیا کیوں ہی ٹھوکر لگی نا تے ماں دے کلیجے چ آواز آئی او میرے پترا زخم تے نہیں آ گیا میرے بچیا کوئی چوٹ تے نہیں آ گئی نا لیکن میاں صاحب کہندے نے جاں کھچی دا ککھ نہ رے انا سکا نا ریا او کس کم دھپ سکاون وانی تے کس کم بدلے وریا وقت پر قطرہ کافی ابر خوش ہنگام کا جل گیا جب کھیت می برسا تو پھر کس کام کا اوے اللہ دعا کرو اللہ ماں دا تابعدار بنائے میرے بھائیوں میں اے نہ کہنا کلیام شریف نہ جاؤ میں اے نہ کہنا گولڑا دربار نہ جاؤ میں اللہ دے ولیاں دے درد لنگر کھان والا اللہ دے ولیاں دے مدارات تے منگیاں ہوئیاں دعاواں اللہ قبول فرماندا ہے لیکن میں اس جوان کول پوچھنا چاہنا وا جدی ماں دا انتقال ہو گیا ہے جدی باپ دا انتقال ہو گیا ہے اپنے ماں باپ دی قبر تو وڈ کے کیڑے ولی دا مزار ہے اوے تو ماں پیو دی قبر چھوڑ کے ولیاں دے مزار تے جا کے حاضریاں دین جائے گا تے ولی تیرے نال خوش نہیں ہون گے اگر چاہنا ہے نا کہ ولیاں دیاں قبراں چ میرے سلام دیاں آواز آون پہلی حاضری ماں دی قبر تے دے باپ دی قبر تے دے پھر ولی دے مزار تے جائے گا تیرے تے ولی بھی راضی ہوئے گا خدا بھی راضی ہوئے گا آج جو بندہ چاہتا ہے میرے بچے میرے تابعدار بنے وہ اپنے بچیاں نے انگلی نپ کے نا تے بڈھی ماں تے بڈھے ماں کو لے جائے تے آکھے اے پترا تیری دادی ہے اے پترا تھوڑا دادا ہے اے ماڑی ماں ہے اے میرا باپ ہے تے بچیاں نے سامنے ماں نے ہاتھ وی چومے ماں نے پیر وی چومے تے ماں نال پیار کرے اور اگر ٹر گئے تے بچیاں نو لے کے تے ماں دی قبر تے پیو دی قبر تے جائے اوتھے اکھاں بند کر کے تھوڑی دیر تلاوت قرآن کرے اور بچیاں کی دس ہے اے تیری دادی دی قبر ہے او بچیاں مڑیا ہے تیرے دادے دی قبر ہے خدا کی قسم بچوں کو کسی درس میں بھیجنے کی ضرورت نہیں ہے یہ بات لکھ کے کاغذ پہ جیب میں ڈال لو بچے تمہارے جوتے اٹھانے میں بھی فخر محسوس کریں اگر تواڈے کول ماں پیو دی قبر تے جان دا ٹائم نہیں نا اج تسی آنے ہو میری تے ڈیوٹی دا ٹائم ہے مولوی صاحب میں لیٹ پہ ہونا میری تے پارٹی آ رہی ہے راولپنڈی چوں میری گڈی نہ سودا ہے ماں پیو دی قبر کدھر نس کے پی جانی ہے میں بعد وچ ٹر جاساں ایک گل میری کان کھول کے سن لویو تواڈے بچیاں نو تواڈے جنازہ پڑھن دا وی ٹائم کونے نے لبنا او لوکاں کی اکثر ویڈیو واٹس ایپ کر دیو پیو نے جنازے دیاں تصویراں بھیج دیو اسی ایتھے دعا منگ لواں گے اوے وفا کرو گے وفا ملے گی دھوکا کرو گے تے دھوکا ملے گا دغا کرو گے تو دغا ملے گا وفا کرو گے وفا ملے گی جیسا کرو گے ویسا بھرو گے اوے میرے ویرو ماں نے قدمہ تلے تے اللہ نے جنت رکھی ہے لیکن میں بھی پوچھنا چاہنا تساں بھراواں کولوں کہ ماؤ نے قدمہ تلے کس نی جنت ہے تیاں نی جنت ہے تے پتراں نی جنت ہے اس بی بی نے اپنی جنت کتھے نات خان نے بھی بیان ہے کہ ماؤ نے قدمہ تلے جنت ہے مولانا صاحب بھی بیان ہے ماؤ نے قدمہ تلے جنت ہے پیر صاحب بھی بیان ہے ماؤ نے قدمہ تلے جنت ہے او یارا بالکل ٹھیک ہے لیکن یہ بھی تے دسو نا کس نی جنت ہے ماؤ نے قدمہ تلے اولاد نی جنت ہے اس بی بی نے اپنی جنت کتھے ہے میں فکرہ بولن جا رہا اگر مزہ آوے تے طالب علم دی چولی چ خیرات پانی ہے میں بخیلاں کول داد لین نہ آیا اوے ماں کے قدموں تلے اولاد کی جنت ہے اور بیوی ہونے کی حیثیت سے اس بی بی کی اپنی جنت خاوند کی تابعداری میں ہے حضور فرماتے ہیں خاوند خدا رسول کے پیچھے چلے بیوی خاوند کے پیچھے چلے جتنے قدم اٹھاتی جائے گی جنت کا فاصلہ طے ہوتا ہے